السلام علیکم۔ بھائی جی۔ آ جاؤ جی، دو۔ بیٹھو، بیٹھو، بیٹھو۔ مہر صاحب، کوئی 10 پئیے، ایتھے ہک بندے مینوں گھلیا ہے۔ اچھا۔ اکالو کو باہر نہیں، حمام والا ایتھے کوٹ محمد یار۔ ہاں جی۔ اس آکھیا کوئی تہانوں بندہ چاہیدا ڈھوراں واسطے۔ اچھا۔ تے میں اسے سلسلے حاضر ہویا کہ ڈھوراں دا میں کم شم کر لینا، ڈھوراں دی ساری دیکھ بھال۔ اچھا، اگے کیندے کیندے کول رہیا ایں؟ میں اگے جی رہیا ایتھے مہراں کول، غلام موجود ہے جی۔ ہاں۔ ایڈووکیٹ وکیل ہے۔ جی ہاں۔ انہاں دے کول رہیا جی۔ اچھا۔ تے ہن میں گاڑ موڑ رہیا، ملک ظفر ہے جی کھوکھر۔ اچھا۔ انہاں دے کولوں۔ تے باقی کم دھندا 8-10 ڈھوراں دی میں کلا بندہ کر سکدا۔ نال 2 ایک کلے انہیں چارہ اے پٹھیاں دا، او وی دا نال تینوں کرنا پمسی۔ او سائیں، ہن ڈھوراں واسطے پٹھے تے وڈھنے پمدے نے۔ ہاں، نہیں نہیں، انہاں نوں پانی شانی تینوں لاونا پمسی، انہاں دے چارہ جیہڑا ہے نا، او سارا تینوں کرنا پمنا اوہدا۔ مہر صاحب، او ہن کوئی تنخواہ جائز بنا لیسو نا جی۔ ٹھیک ہے۔ تے کوئی نہیں، بھائی دی نال کیتی رکھساں۔ نہیں، کوئی نہیں، تنخواہ دی جیہڑی جائز ہوئی، او بالکل تینوں مل جاسی۔ ٹھیک ہو گیا، میں حاضر۔ تے تساں مزید کل کو بعد پچھنا تے پچھ لو میرے پاس۔ ٹھیک ہے۔ ہیلو، وعلیکم السلام جی بھائی جی۔ اچھا، ٹھیک ہے، میں 5 منٹ چ آیا بھائی۔ اچھا، میں ادھر ایک آ گیا دوست the phone, او ایتھے سڑک تے آئے کھلوتے نے۔ اچھا جی۔ تے میں انہاں نوں صرف 5 منٹاں ہی لائے تے موٹر سائیکل دے، تے میں ہنے آیا، توں اتھے ہی 5 منٹ بہو۔ چلو میں بیٹھا جناب، میں تہاڈے آمدے تے بیٹھا۔ ہاں، میں ہنے آیا۔ جلدی آوے مڑ، ہاں۔ ٹھیک ہے۔ چلو چنگا ہو گیا۔ روزے دے مہینے کا پچھے دسدا ہی، اج کل پچھدا دسدا ہی کوئی نہیں، کچھ کھاندا یا پیندا۔ ہو سکدا مہر آ ویندا تے مڑ۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ مہر صاحب ہو؟ جی؟ مہر ہو اتھوں دے؟ ہاں، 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 ہاں۔ اچھا۔ بہو، بہو۔ بہہ جا بچو۔ اس بہنی دے مالک ہو؟ او باؤ، ہور میں تے، واہ بھائی واہ، اے ڈیرا اپنا کھول تے بیٹھا نہیں میں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ مہر جی، سانوں جیہڑا ہے نا، دو یا ترے کھجیاں چاہیدیاں۔ کھجیاں؟ ہاں، کھجیاں۔ کھجیاں دے چھڑے نے، اے کیہڑی گل ہے، کھجیاں؟ کھجیاں دے پھل نہیں چاہیدے، مکمل مڈھوں کھجیاں چاہیدیاں، لمیاں لمیاں۔ او وڈیاں کھجیاں کھلیاں نے، مینوں پتہ ہے، وڈی کھجیاں دی گل پیا کرن۔ جی، آ ویکھ کے اسی آئے آں، تاں تیرے نال ہی اسی گل کریندے پئے۔ تے چلو ٹھیک ہے، کھجیاں دینے آں تینوں۔ اچھا۔ لے لا کھجیاں۔ پیسے مکا لا دو کھجیاں دے۔ 12,000 روپے لیساں۔ 12؟ 12,000۔ بڑیا اسی جیہڑا ہے نا، ہاں۔ گل سن، کوئی جائز کر۔ بال ٹپدے نے نا ساڈے بال۔ ہاں۔ پل توں اتوں ہو کے آمدے نے، اتوں ہو کے، ایں اتوں ہو کے۔ کئی پل؟ نہر دی پل توں؟ ہاں۔ تاں ٹھیک ہے۔ سائے سفر بن ویندا ہے۔ اچھا۔ ساڈا گھر ہے ایڈے۔ اچھا۔ او اسی آنے آئے وچ جیہڑا ہے نا، دو اسی آئی لمیاں کھجیاں رکھ چھوڑیے۔ ہاں ہاں۔ بال بھائی ٹپن تے جا کے سودا سوتر جلدی جلدی لائے تے ہٹ آویں۔ ہاں ہاں۔ جیہڑا آ، آ، او تے بھائیں تے آونا ہوندا ہے نا، ہاں ہاں۔ بڑا عذاب بن ویندا۔ چلو ہن انج ہے۔ ہاں۔ 11,000 روپے دے چا، چلو 1000 روپیہ میں تینوں چھوڑ دینا، چلو بال ہن، ساڈے وی تے بال ہوندے، سانجھے بال ہن۔ تے 11,000 روپے تیرے کول آ۔ اشرف بھرا ہن 11,000 روپیہ منگدا ہے، کوئی جے اینوں آکھ کوئی تعاون کرے۔ 1000 چھوڑ دیو جی انہاں نوں۔ اک ہور چھوڑ دے۔ جی ہاں۔ چلو یار، شکر ہے۔ تے دے 10,000 روپیہ تے چھ پٹ لو۔ اے آ بھرا میرا، 10,000 روپیہ کھرا کر۔ او کوئی نہیں، گنن دی کئی لوڑ ہے یار، توں بندہ شکل چنگا لگنا ہے۔ تے پٹیسیں کدن؟ میں بھاؤ پرسوں آ تے دوئے کھجیاں پٹ لوائیساں، لیبر ہی لایم ساں۔ اچھا۔ تے کھجیاں پٹ ویساں۔ پرسوں میں ہونا کوئی نہیں۔ کوئی مسئلہ نہیں، اسی پٹ ویساں۔ چلو ٹھیک ہے۔ توں ہویوں یا نہ ہویوں، ہاں۔ تیرا ناں لے کے اسی پٹ ویساں۔ ہاں، انہاں آکھیا راکر میرے کول 10,000 روپے لے گیا ہے۔ سانوں بھلا بھل سکدا؟ اسی اپنے ہتھیں دتی بیٹھے آں، اسی بھل سکنے؟ ٹھیک ہو گیا ہن۔ ہاں۔ باندھے ہو؟ نہیں، اسی وینے آں۔ ہاں۔ تے توں، تیرے نال فون تے رابطہ ہو جاسی، فون نمبر فون میرا ہے کوئی نہ۔ او اگلے دے چھوہراں چ سٹیا پانی اچ۔ اچھا۔ تے او میں اتھاں بیٹھا تیرا اپنا، واہ بھائی واہ۔ چلو صحیح ہو گیا۔ ٹھیک ہے مڑو۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ پرسوں آ تے نا اسی، ہاں، پٹ لویساں۔ چلو۔ آ بھائی اشرف۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ آئے کھجیاں نہیں ماردیاں۔ ہاں؟ آ ہک اے صحیح ہے۔ تے ہک آ جیہڑی کھلی ہے نا لمی کھجی۔ روپیہ تاں آپاں 10,000 نہیں دتا۔ جی ہاں۔ ہوندا پیا۔ ہاں جی۔ تے 10,000 روپیہ انہاں نوں ہی پتہ لگے بھئی 10,000 لے آئے تے اگلے ہی اپنی من مرضی کر گئے۔ جی ہاں۔ ہیں؟ ہاں جی۔ ہک آئے کھجی تے ہک جیہڑی آ اتاں تائیں۔ او انج اے بھائی، او ہکا ہی آپاں نوں پوری آ جاسی۔ ہاں جی۔ تے جیہڑی آئے کھجی ہے، اے آپاں نوں وادھے چ ہو جاسی۔ ہاں جی۔ صحیح ہے؟ جی ہاں۔ ہاں، ہن چا سامان، جی ہاں۔ تے جیہڑا پرلی نوں ڈلیے، جی ہاں۔ ہاں جی۔ تے آپاں لدیے۔ آ ویندا پیا، آ کھجی۔ ہاں جی، ویندا پیا۔ اے وی صحیح ہے تے آ وی صحیح ہے۔ ٹھیک ہے نا؟ او کون ہو بھائیا؟ وپاری آئے۔ اج تساں والی بولدے آئے۔ کدے کدے کے کرنے آئے ہو؟ آئے کھجیاں لائیاں، دو کھجیاں لائیاں نے اسی۔ کہیں دے کولوں لائیاں نے؟ مہر توں لائیاں جی۔ کیہڑے مہر توں؟ او مہر بیٹھا ہی ڈیرے دے اتوں، او پرسوں دی گل ہے جی، پرسوں دی۔ اچھا۔ تے اسی دوئے بھرا آئے آں۔ تو کیہڑا مہر، اوہدا کوئی ناں، کیہڑا مہر؟ اتھوں دا تاں میں ہی آیا، کوئی کیہڑے مہر توں لائیاں نے؟ کمال کریندے ہو جی، میں آہدا پیا، او آیا موٹا بھارا جی آیا، بلا صندوق طرح بیٹھا ہی۔ اچھا۔ منجی دے اتے۔ اچھا۔ کالا مشکا جیا۔ او بگھاڑ دے منہ والا۔ او نو! سینو گولو، آ گئی سمجھ؟ اچھا۔ اے کھجیاں دا مالک میں آں۔ او چھوڑو جی، تسی جی مالک ہو، او مالک آ جیہڑا بیٹھا ہی ڈیرے دے اتے جاں 10,000۔ 10,000 لے لیا جی۔ اچھا، ہاں، تے تساں ہن دھنگی پٹو ہو، اے دا مطلب ہے۔ او دھنگی دی کیہڑی گل ہے؟ اسی پیسے بھرے ہوئے نے اسی، اے کیہڑی گل ہے؟ او تساں بھائیا حسین گولو، آ گئی سمجھ؟ ہاں۔ اے کھجیاں دا مالک میں آں، او پتہ نہیں کہیں دے کولوں تساں لئے ہن، کہیں نوں پیسے دتے نے، آ گئی سمجھ؟ تے اپنا گھر رلکو۔ چنگا بھائی، اے حالات ہے جنے ہور سوچیساں۔ او آوو نا بھائی جی، تو وپاری صاحب کے یار، نہ تے پچھے نا۔ ہاں؟ اوئے، اوئے اشرف۔ ہاں جی۔ آئے بری حالات بنی اے۔ ایہو جیہا وپار ایندا نہ کریں۔ جتنے تائیں اگوں اگلے بندے دی تسلی نہ ہووے نا، او بھائی مارے یا کئی بلا اے، او لوک دے منہ والا بھائی تے 10,000 روپیہ ہی ساتھوں لے لے تے کٹایا انج توں اوئے۔ آ لے، آ۔ مزید ویڈیوز کے لیے ہمارے چینل راکھا ٹی وی ایچ ڈی کو سبسکرائب کریں اور بیل آئیکن کا بٹن لازمی دبائیں۔